مدینہ منورہ وچ قحط پہ گیا وے، سامان بارو منگوایا، شام تے یمن دے علاقیاں چو غلے نال لدے ہوئے اٹھ آ گئے نے، بہت بڑا اونٹ سوار آ گئے نے۔ او غلہ مدینے وچ پہنچے ہے، مدینے دے تاجر ونج بڑے، انہاں آکھیا عثمان 10% گھن چا تے سن دے چا۔ انہاں آکھیا نہیں، میں کہوری نال سودا کر چھوڑا۔ ود دعا تاجرہ دا 20% منافع گن چا، اے مال سن دے چا۔ فرمایا نہیں نہیں، میں کہوری نال سودا کر چھوڑا، او میں اس نالو زیادہ پیا دیندا۔ ود تریا تاجر اٹھدا 30% منافع گن چا، سن دے چا۔ فرمایا جس نال میں سودا کیتا او اس نالو بھی زیادہ دیندا ہے۔ وت ایک اور کھلوتا 50% منافع گن چا۔ وت ایک تاجر اٹھیا، اس آکھیا 100% منافع گن چا، 100 دی شیوا 200 دی دے چا، میں تین 200 روپیہ 100 والی شے دا دیندا، 100 روپیہ نفع 100 دے نال گن چا۔ فرمایا جس نال میں سودا کیتا او اس نالو بھی زیادہ دیندا۔ تاجراں دیاں اکھیاں اڈیاں اڈیاں رہ گئیاں۔ انہاں آکھیا یار کیڑا ایڈا کو تاجر ہے جڑا 100% نفع پیا دیندا ہوئے تے بات اس نالو بھی کوئی ود کے نفع دے منالا بھی ہوئے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہاں ہاں میں سودا کر چھوڑا۔ کہ کیڑے نال کی تئی؟ کہ میں سودا اپنے اللہ نال کر چھوڑا، تے او ذات اوے جس نال میں سودا کیتا ہے او ایک دے بدلے وچ 700 گنا بھی بدھا کے دیندا ہے۔ تے مرضی آ بنجستا یضاعف لمن یشاء، ایڈا ودھا دیندا ہے، بت اس دے بادھیاں دا پتہ بھی اس سے آپ نو ہوندا ہے۔ میں اس دے ہاتھ وچ فروخت کر دیتا۔ تے بنجو مدینہ منورہ دے اندر قرب و جوار وچ ون کے اعلان چا کرو، او جیڑا بندہ بھی مدینے چ غریب راندا ہے، جیڑا قرب و جوار وچ غریب راندا ہے، آوے مدینے دے اندر عثمان دا غلہ لگا پیا، جتنا جتنا کہیں کو ضرورت ہے اپنا غلہ گھد بنجے تے اپنی ضرورت پوری کریندا بنجے۔ جتنا مال آیا ہی سارا غریباں میں تقسیم کر دیتا ہے۔ عرض کرنا چاہتا اللہ نے مال بھی دیتا ہے تے وقت عثمان نے مال نو خرچ بھی کر کے دیتا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ وچ پہنچے نے۔ اتھے مدینہ منورہ دے اندر ہکو کھوائی مٹھے پانی دا، باقی مٹھا پانی مدینہ پاک وچ کوئی نہیں آیا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ہجرت مبارک تو بعد او ہکی یہودی دے قبضے دے اندر آئی۔ یہودی اس تو پانی بچیندا ہوندا ائی ٹینا دے حساب تے، او دے بھی کتنے درہم گیندا ہوندا ائی ٹین دے کے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم گئے نے، صحابہ بھی ہجرت کر کے گئے نے، مہاجرین تا اپنا مال تے جائیداداں ساریاں مکے وچ چھوڑ کے مدینہ بے سر و سامانی دے عالم وچ تشریف لے گئے نے۔ انہاں بیچاریاں کول تا مال کوئی نہیں، ہن ون کے ہجرت انصار دے نال مواخات قائم ہوئیاں نے، پانی بھی مل دا گھن کے پیونا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیڑا بندہ ہے جڑا ون کے اس یہودی نال چا سودا کرے آ، مسلمان کم از کم پانی تا پی گھننا نا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ گئے اس یہودی دے کولا دن، مانگو کتنے پیسے منگدا؟ ادھا کھو میں توڑے کولو خریدن واسطے آیا۔ کہ مطلب ادھے کھو دا یعنی اس وچوں پانی بھرنا ہے، ایک دن تو بھریا کر تے ایک دن اساں بھرے کر سام، او ادھا تیرا تے ادھا میرا۔ اس ادھے دے پیسے منگ کتنے منگدا؟ اس منہ منگی قیمت منگیے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے منہ منگی قیمت دے دیتی ہے۔ بت کچھ دھیاڑے تا نظام چلدا رہا ہے، آخر یہودی دا پانی وکنا بند تھی گیا۔
اج بھی کدے مسلمان تکڑے تھی ونجنا تے اپنے پیراں تے کھلو ونجنا اے ملٹی نیشنل کمپنیاں دا مال نہ گھننا نہ فروخت کرنا تبت میں ویکھاں آئی ایم ایف تہاڈے نال شرطاں کنجے لیندا او یہودی تہاڈے قدماں وچ ٹر کے آونا پر بد قسمتی وے اساں ساری زندگی ادائیں تکیندے پیاں اساں ہن تک قبلے انہیں بنائی کھلوتے ہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے جڑا دن ہائی پانی دا فری کر دیتا ہے، مسلمان بھی مفتی کھڑے تے کافر بھی مفتی گھن منجن ان او دوئے دھاڑے ایٹھا منہ سکیندہ روے ورلڈ بینک دا چیئرمین۔ اے اشارے کے نائے سمجھتا رہن دے او ہن بیٹھا منہ پیا سکیندا کوئی آویا پانی مل گھن منجیا کچھ پیسے بن منجنا پر ساری دھیار مکھیاں مریندا ہے مکھیاں اڈیندا ہے کوئی پانی گھنن نہیں آندا آ کے اٹھے ہے کچھ عرصے تے بعد آ کے آدا میں دعا ادھا بھی بیچنا چاہندا ہاں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دعا بھی بیچنا چاہندا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ دے پیغمبر کہیں ہو رہیاں آکھن دی لوڑ کوئی نہیں باقی ادھے دے پیسے بھی عثمان اپنے مال چو ادا کریں دے او کنواں خرید لے ان ملکیت بن گئی ہے مرضی کہہ کو پانی بھرم دے وے تا مرضی نہیں تا نہ بھرم دے وے لیکن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے فرمایا اللہ دے پیغمبر کھوتا میں چاہ گدہ پیسے یہودیاں چاہ دیتے نے پر گواہ روائے میں اعلان پیا کریں دا ایک کھو میں اللہ نو دے دیتا۔ آج بھی بیر عثمان مدینہ منورہ وچ موجود ہے اس جگہ تے او باغ لگیا ہویا کھجوراں دا بیر عثمان اج بھی دنیا چ موجود ہے نا ہی اس دا بیر عثمان ہے عثمان والا کھو۔ ہاں عرض اے کرنا چاہندا ماں ہے تا بڑا سرمایہ دار پر اسلام دے واسطے سارا سرمایہ خرچ پیا کریندا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر وچ فاقہ ہے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کول گئے نے پوچھن فرمایا اتنے دھیاڑے لگ گئے نے اساں تے منہ نال کھانا لایا ہی کوئی نہیں گھر وچ کھجوراں بھی کوئی نہیں بس نمک تے پانی تے گزارا پیا ہوندا ہے۔ حضرت عثمان اپنے گھر گئے نے کھانا پکوایا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر بھیجوایا ہے جی اللہ دے پیغمبر نو من کے دے دیو آپ نے کھایا تے پوچھا کتھوں آیا ہے آپ نے پوچھا کتھوں آیا جڑا عالم الغیب وہ پوچھدا تے ہوندا نا یار دسو تا چاہ نبی علیہ السلام پتہ کو نہیں لگا کتھوں آیا تے پوچھ دے پین گھر والےاں کولو کتھوں آیا اسی بہوں تکڑے تے بہوں اگائیں نکل گیاں اے سڑکہ تو لگو تا گستان والےاں پتہ لگ وینا فلانا لگا ویندا ایڈیاں پہنچیاں سرکاراں دیکھو گھروں ٹورے تا حضرت اور پتہ لگ ویندا فلانا با گھروں ٹورا مالا مرید تے آندا پیا تے فلانی شے نہیں گدی آندا کتھوں آئے فلاں بھیجے آپ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اٹھ گئے دعاواں